یہ جیویں دی اج کل ساڈے معاشرے دے اندر شادی ہوندی ہے بھئی ایک سنت ادا ہوندی ہے تے کئی حرام کاریاں کئی ناجائز کم عورتاں دی بے پردگی اور پھر زنا شراب ڈھول باجا ساز یہ سارا کچھ عام ہوتا ہے. میں انا خدا دی قسم انج دی شادی نالوں بندہ کوارا ہی مر جاوے وہ چاہتا ہے. کیوں؟ ایک شادی ہوئے ایک سنت دی ادائیگی ہوئے تے سہ محرمات دا ارتکاب ہو شہ حرام کماں دا تے ناجائز کماں دا ارتکاب ہوئے تے اون نالوں چنگا ہے کہ سنت دا حرام تو بچنا فرض ہے. حرام تو بچنا چاہیے فرض ہے. فرض دا درجہ پہلے وے سنت دا درجہ بعد. تے ہن سنت ادا ہوندی ہے تے فرض چھڈے جاندے نے. ایندا مطلب ہے کہ فرائض واجبات دا رب رسول دے احکام دا قرآن حدیث دا کوئی خیال کوئی تمیز نہیں ہوتی. تے پھر ایک سنت نو ادا کیتا جاندا ہے پتہ لگدا ہے وہ سنت ادا نہیں کیتی گئی وہ اپنے نفس دے مطابق اپنے نفس دی مرضی دے مطابق کام کیتا گیا. اگر سرکار دی سنت ادا کردا تے اینے نبی پاک دی شریعت کے مطابق ادا کرنی سی کیونکہ سنت مصطفیٰ ادا ہوتی ہے سنت مصطفیٰ دے مطابق. لیکن اج ایسا جدوں ذات اور نفس دا مفاد ہوئے مطلب ہوئے انہوں دین دی آڑ ادا کرنے اپنے نفس دی حرص اور ہوس دی خاطر نہ دینے انہوں دین دا. تے میرے دوستا اے دین نہیں نہ جس سنت نو اپنی نفس کی خاطر تو ادا کرے گا نا اس سنت تو وہ سنت ادا نہیں کیتی تو تے اپنے نفس کا آقا بنے تو تے اپنے مفاد کی خاطر کیتا ہے. کما حقو تینوں ثواب نہیں حاصل ہو سکتا اور پھر ایک سنت ادا ہوئے تے پورے قرآن کا انکار ہو تے چنگا نہیں بھائی اس سنت نالوں بندہ ایویں ہی رہ جائے جو نہیں جگی.